جس وقت بشیر غلام اس خوہ دے اتنے آئے نا تو اس مائی کو پوچھتے ہیں یعقوب پیغمبر دا حجرا کتھے؟ تو اس وقت وہ مائی جس وقت رون لگ پئی ہے کہ رب العزت دی بارگاہ الہی دے وچ رون لگ پئی ہے، یا اللہ کہ تو میرے نال وعدہ آ کہ جس وقت یعقوب پیغمبر نو بیٹا ملاواں گا تین اس تو پہلے ملاواں گا، تے میرے نال تو وعدہ پورا نہیں ہویا، یعقوب پیغمبر نو تے اپنا بیٹا مل گیا، اج اس دیاں خوشخبریاں اودے تک پہنچ چکیاں تے میں وہ غریب نمانی اسی حالے وچ ہی رہی ہوں۔ تے اس وقت جس وقت روندی ہے تے بشیر غلام جڑا ہے وہ چپ کر کے اس کھوے دے اوتے کھلو گیا، جس وقت کھلو گیا روندی بڈڑی ویکھدا ہے تے پوچھدا ہے مائی تو کیوں رونی ہے، تین کی دکھ پہنچیا ہے؟ میں تے خوشخبری یوسف دی اس دے باپ کو لے کے آیا، اس وجہ نال تین خوش ہونا چاہیے کہ کنعان دے لوگ جڑے یوسف علیہ السلام رندی یہ خوشخبری جڑا لے کے آیا وہ خوش ہونا چاہیے کہ اتنے سالوں بعد یوسف علیہ السلام مل گئے یعقوب پیغمبر نا، اور اتنی عمر دے وچ روندے ہی رہے، تین تو خوش ہونا چاہیے۔ پھر وہ مائی جڑی ہے بشیر غلام نا یہ تفصیلاً گل دس دی، اے جدا ہویا فرزند نمانا تے میرا جگر جدو اے جدا یعقوب نبی دا ہویا دل بر یار تدو کچھ نہیں باس یعقوب پیغمبر اس ظلم کمایا غالب امر اے مقدر سانو یہ پیش بڑا بڑی آیا تے مائی بشیر اپنے بیٹے نے یہ فرماندی ہے کہ بیٹا کوئی یعقوب پیغمبر دا گناہ نہیں، یہ توڑو تقدیر الہی لکھی ہوئی ہے، اس تے بھی وارد ہوگی، میرے تے بھی وارد ہوگی، اس دا بھی دل بر جس دن میرا دل بر میتھوں جدا ہویا اسی دن ہی اس تو پیچھے تھوڑے دن وچ ہی اس دا یار بھی جدا ہو گیا اس دے نال۔ جس وقت یہ گل دسی ہے تو پھر اگوں اس ابیر خدا دے مینوں اے مول خرید کیتا سی اور کسے کی آسوں بیٹا میرا تے اس نے بیچ دیتا سی، وہ بھی مال اسے دا ہے سی تے میں بھی مال اسے دا اور نہیں کتاب یعقوب پیغمبر تے کچھ نقصان کسے دا میں قربان نبی تھی یہ خدمت دار نمانی سن بیٹا جن حالت باقی تے میری درد کہانی اے جدا ہویا جد بیٹا میرا تیرو مال جدائی ایک غیبی ایک غیبوں آوازہ مینوں یا خوابوں خبر سنائی۔ سامعین، یہ پروگرام آر کیو کیسٹ سینٹر گلہ منڈی باولدین کی طرف سے پیش کیا جا رہا ہے۔ بآواز علی احمد صابری افسانہ قصہ یوسف زلیخا والیوم نمبر 12۔ حکمی یعقوب نبی تھی جدا پیارا کر اس پر تیرے وانگ برابر درد مصیبت درس
بھی جد اس محبوب اپنے دیا سامراد پچھائی اس دن اول تیری اگر سان خط میں جدائی تو اج پیش یعقوب نبی دے خوش پیغام لیا تو میں اپنے صاحب تائی روا کر آنکھ سنایا گیا فراق یعقوب نبی دا اور نوال ربے دی یاری باقی باداں یاد کریں دی میں رہ گئی بیچاری خبراں اندر گئیاں دیاں رب نے پاس پوچھایا آیا نہیں میرا پردیسی ٹکیا ڈیاں بدنیا تازیاں سن کر حال بشیر نمانا تنیوں یار پروے پانی کی تام درد کہانی پہ کال کھلو تارو نام کی اس فرزند تیرے دایا ویرز بشیر سنایا کہنے لگی میں نال محبت تے نام بشیر رکھایا کیا بشیر برابر بادا سچ تیرا بنا پاس تو ساڈے حاضر ہوا بشیر نہیں مانا اٹھ شتابی عامل مینو دیا ہی بھرے کر روزہ شہروں باہر میل دوہاں داں فضل ربے تھی نال محبت گل وچ لے گئے ورونی مانگ پیاری درد کنو برسات نبیاں دی غم دی میں اتاری تن وچ طاقت حاصل ہوئی پھر آئے ہر زمانہ پڑھ کر امد سنا رب نو ادا کیتا شکرانا کھول بیان بشیر سنا تے اپنی حالت ساری وچ پردے ساں صبروں شکروں اے جوں کری عمر گزاری کپڑے دھو کر بہت شتابی نال محبت وچ خدمت یعقوب نبی دے حاضر ہوے دوویں
اجرے اندر بیٹھا ہے سی پاک ابھی اوپر بنا ہر عاجز تھی عاجز ڈٹھا دل مسکی ان مانا بچ دلگیری حال فقیری پرون نبی نے مولا دے دروازے اوپر بیٹھے نا یقین اور جدو یعقوب نبی دا حالانو بشیر ڈٹھا سی دردوں تاب نہ جھلی اس نے وہ بے ہوش گیا سی او تاب سلام کلام کرن دی طاقت رہی نہ کائی غش وچ او کر دھرتی جھڑیا جس دم جاتی پائی سایت پچھوں صورت سنبھالی اور پھر نبی فرمایا اور کون گئی تم درداں والا تے درد محبت لیا بعد سلام بشیر سنا دے میں خوش خبر لیا ختم کیتا رب ہجر تو ساڈا تے منزل در دلم دی او جدو بشیر نبی دے توئی تے تھوڑی بات سنائی تن گلزار ہویا دل تازہ تے پھر جاتی آئی کیا بشیر پیارا یوسف صاحب تخت گرامی ملکا اندر حکم کرے سب سردار سلامی مصر عزیز کیتا رب اس نو تے پایا من سب علی ملکاں دے حاکم اس در پر دیکھی تو مت گار سوالی کیا یعقوب سناؤ سانو تے حاجت ہو نہ کوئی دین برابر دین برابر رکھیا یوسف تے تو نہ کچھ غلطی ہوئی کیا بشیر طریقہ اس دن دین اسلام صفائی شکر کیتا یعقوب پیغمبر تے ساری دولت پائی سب اولاد اکٹھی ہوئی اور سن کر خوشی تمامی پہنچی جدوں مبارک باد اشیا دور گرامی
کمری والا وید بوتے شٹکایا عرض سلام سوال یوسف نے وہ جو کچھ لکھے دے پوچھایا کیا لکھیا سی حضرت یوسف حضرت صاحب عبدل ستارہ خدمت اندر او پڑھ کر حال سنائی ہر صفتاں لائق رب نو تے ہر دم ہم دیا دار سب خلقاں نو پالن ہارا تے کیا نیکاں کیا بدکاراں ہر صفتاں لائق رب نو ہر دم ہم دیا دانا سب خلقاں نو پالن ہارا یقین بدکاراں تیار مخلوق عالی درجہ دتی اس کو رسول بخشش کارن رہبر عمل و معذور بدکار کی مقدور مجال اسادی تے فرق ادا بو تے مگروں جویں خدا دی مرضی تے کیوں کر عذر لیا اسا تو ساڈے آمن کارن تے بھیجی عجائب ماری جڑی جواہر موتیاں والی عظیمت شان سواری اس وقت بشیر غلام جڑا ہے اس نے وہ خط حضرت یعقوب پیغمبر عورت دے ہاتھ پھڑایا تے کھول کے وہ پڑھیا جدے وچ اے پہلی لکھی گئی ہے ہر صفتاں لائق رب نو ہر دم حمد ہزاراں سب خلقاں نو پالن ہارا کیا نیکاں کیا بدکاراں اے اس خط دا متن آ لکھیا ہے دا برابر حاضر رہندا یہ درد جدائی بھلا پاک جمال تو ساڈا سانو یاب اجات پیلا جنت نالوں ملن تو ساڈا یا خوشی کا مال دکھاوے تے جات ضرورت عرض سنا تے بو دل شرماوے حضرت یوسف علیہ السلام اور اپنے والد صاحب پر لکھ دین اساں تو ساڈے آمن کارن یا بھیجی بیماری جڑی جواہر موتیاں والی زینت شان سواری زری پران اساں تو ساڈا نال پیار بنایا
شوق یا ساڈا رد نہ کرنا جویں سوال سنا یا خوش دستار تو ساڈے گھر تے جو میں نظر گزاری میں ول پین لباس شہلا تے آؤ کرے سواری سب اولاد تو ساڈی کارنے تے بہت لباس عجیب سنے غلاماں خدمت گارا بہتر کسے عجیب ہر ایک نو ہسواری کارنے تے بھوڑے حسین سوارے زینت سب اسباب سنہری یا محبوب پیارے عزت حرمت اندر آونی تے اہل بیت تمامی تو جو لوگ مصر دے ہوں ادبوں دے اکھ سلامی بے شک زود فقیری باجو یہ حاجت تساں نہ کائی تے اساں بھی نہیں پیاری کیتی یہ دنیا دی وڈیائی مگر لوگ جو مصرے والے تے خبتی قوم صداون فخر غروری عادت رکھنے تے غیر پسند نہ لیاون جے سرکار سوال ساڈا تے نام منظور کرے سی قوم گفار تے زردار سانو تا نہ دیسی عرض یا ساڈی جدوں تو ساڈی تے کرن زیارت آونے نظر حقارت غیرت کر کے تے مت کچھ بات سناونے اللہ حاکم اوپر حاکم وجد تشریف لیاوے جے کر فرض لباس نہ ہوا گئی میں پیچھا آتا جاوے واہ سبحان اللہ. یوسف علیہ السلام اور اپنے والد صاحب اور خط لکھ دینا کیسی عاجزی دے نال تے فرماندے نا یا حضرت آلہ حاکم جیڑا ہے وہ چھوٹے حاکم دے سامنے جس وقت دووے رل کے بان تو انہاں دا فرق کس طرح نکل سکتا ہے کہ جب تک آلہ حاکم اچھے کپڑے نہ پہنے اچھی کرسی تے نہ بیٹھے اور ادنا جڑا اس تو تھلے حاکم ہوندا ہے تو وہ اس تو تھلے درجے تے پوے وہ کس طرح پہچان کر سکتا ہے. اس واسطے کہ تسی مہربانی کر کے کہ ساڈے کول تشریف لے آؤ کہ میں اللہ تعالی دے حکم دا پابند ہاں کہ تسی تہاڈے واسطے اور تہاڈی اولاد واسطے اہل بیت واسطے تہاڈے جڑے خدمتگار نے انہاں دے واسطے سواری بھیجاں گا انہاں دے واسطے لباس بھی بھیجاں گا. تے فرماندے نا بات اداسی نال یوسف نے یہ لکھی بل تائی عامل
عامل جانی یادی ذرا نظوی اے محبوبہ صدقے جاواں عرض سنا میں تینوں یہ بات شتابی تیرا مل پیار مینوں آخر خط وچ لکھیا یوسف باپ پیار اور جلدی قدم رنجا فرمائی دیر ذرا نائی یہ خط یوسف دا پڑھنے والے یہ پیش حضور سنایا تے اس کی پیچھے پیدل پیری یہ شیر یہودا آیا کرن روایت ننگی پیری و سر دستا اتاری ادبوں پاس یعقوب نبی دے آیا مرے غفاری تاجا رحم یعقوب نبی نو آوے گے اکھنی مانا حال میرے پر بخشش آگے شفقت کرے میرا بنا وہ پیرال پاک یوسف دا تے بلا بل پانا اصلی آیا ادبوں قدم نبی دے چمے تے بہت سلام سنایا اور سنو حقیقت جدوں یہود خوش نظر یار گزاری عجب تماشا ظاہر کیتا وہ قدرت حکمت والی وہ پیرال دوست والا پکڑی ابھی اوپیاتنی پڑھ بسم اللہ اکھیاں اوپر تلایا پیار نشانی پل بچ اکھی روشن ہویاں تے زیبا نوروں بھریاں پھر کاریگر قدرت والے وہ رنگ دوشان بھریاں دوست کولوں جدوں یہودا آیا خوش پیغام لیا پور کر جام یعقوب نبی نو تے آب جانا تو پلایا اور دور گئی سب غم دلگیری تے درد نہ رہے گیا کوئی گھر گھر عید مبارک بادی و خوشی برابر ہوئی
اے دل گلزار ہویا یعقوب یہ حمد رب نہ کریا نال خوشی دے کول نبی دے مجلس میں اللہ بھریا جس وقت یعقوب پیغمبر دے کول یہودا حضرت یوسف علیہ السلام رہندا بھائی حضرت یوسف علیہ السلام رہندے کوئی کرتا لے کے یعقوب پیغمبر دے دربار وچ پہنچیا ہے تے او کرتا جس وقت دیتا ہے یعقوب پیغمبر نے اپنے والد صاحب رہندے پہلے جس وقت حجرے شریف دے اندر بڑے پیرو جُتی لا لئیے با ادب طریقے دے نال تو اس تو بعد جس وقت